تازہ کرنے کے لیے یہ تھوڑی سی میں نے کوشش کی ہے۔ زندگی دا کے ہاں مقصد، کے کریندا رہ گیاں۔ شاعری والے پاسے۔ زندگی دا کے ہاں مقصد، کے کریندا رہ گیاں۔ اکھ لگ کے غیر دے عمراں گلیندا رہ گیاں۔ توبہ توبہ کلمہ پڑھ کے کلمے نوں ہاں بھل گیا۔ کلمہ گو بھیناں دی عزتاں میں لٹیندا رہ گیاں۔ بنت حوا غیر دے ہتھ اج وی سجنا قید ہے۔ کتنا سنگدل ہو کے دھیاں نوں وچیندا رہ گیاں۔ کون مومن کون کافر اس تماشے چ پے گیوم۔ شیعہ سنی دوئے بھراواں نوں لڑیندا رہ گیاں۔ ایمان تے اسلام نوں وی سستے بھائے ویچیا۔ پیسے لے کے غلط فتوے ہر نوں دیندا رہ گیاں۔ قاضی ملاں سب ڈکیت ہن، میں وی ڈاڈھا چور ہاں۔ قتل کر کے اپنا سینہ خود پٹیندا رہ گیاں۔ اپنے بھائی دے عیب لبھ لبھ کے دسیندا ہاں ودا۔ اپنے اتے چٹی چادر میں چڑھیندا رہ گیاں۔ بے حیا طبیعت ہے میری، میں لفنگ بدمعاش ہاں۔ معاشرے وچ غلط شاعری نوں سنیندا رہ گیاں۔ بغض کینے نفرتاں وچ حرص لالچ پال کے، سکے بھائی نوں کھوہ دے اندر میں سٹیندا رہ گیاں۔ اپنے بھائی دے عیب لبھ لبھ کے دسیندا ہاں ودا۔ اپنے اتے چٹی چادر میں چڑھیندا رہ گیاں۔ چٹی چادر جتنی اوڑھاں توں تویندا ہیں پیا۔ تیتھوں بے شک لک نہیں سکدا، کھوہ کھٹیندا رہ گیاں۔ تیرے دربار شرمسار ہو کے عامر آ گیا اے۔ میرے مولا معافی دے، زندگی گلیندا رہ گیاں۔ مہربانیاں، مہربانیاں۔